السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا قَالُوا سُبْحَانَكَ لَا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبرز تبذيرا جو بچ گئی زندگی دل اندر تیری نعت سناندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل اندر تیری نعت سناندیاں نب جاوے کیا حلیمہ ساتیان سونے نو اس سونے تے من مونے نو اس سونے تے من مونے نو ایکو سے کہیں عربی جان سنا تیرا مکھ تکین دیان بجاوے جو بچ گئی زندگی دل اندر تیری نعت سنا دیان بجاوے اللہ تعالیٰ دی حمد و ثنا حمدہ سنامہ کبریائی بڑائی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالیٰ دی ذات اقدس واسطے ہے جو پوری کائنات دا خالق و مالک رازق داتا لجبال مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا ڈوبیاں تارنے والا بے اولاداں نو اولاد عطا فرمانے والا بیماراں نو شفا دینے والا دکھیاں دے دکھ دور کرنے والا ان اللہ علی کل شیء قدیر ہے اللہ تعالیٰ دی مختصر حمد و تعریف تو بعد درود و سلام آقا دو جہان پیغمبر بے مثال امامنا فی الدنیا و امامنا فی الجنہ محبوب خدا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے بالکل سادہ آواز کر بالکل سادہ یہ پیش ایسی کوشی کو ہر شے بند کر دے خیر ہے بس رو دے دیو آواز بالکل سادہ ہوئے حضرات میں جو تساں احباب دے سامنے قرآن کریم سورہ بنی اسرائیل اندروں ایک آیہ مبارکہ تلاوت کیتی ہے ایدے اندر اللہ رب رحمان نے اپنے بندیاں نو اس چیز دا خطاب فرمایا ہے کہ میرے بندے ہو
وآت ذی القربى حقہ، اپنے رشتہ دار انہاں دا حق ادا کردے رہو، رشتے ناتے انہاں نوں نبھاندے رہو۔ یعنی انسان دی زندگی جو ہے حضرات ایک مقصد نہیں کہ ہاتھ وچ تسبیح ہوئے تھلے مصلی ہوئے باقی معاملات نوں بندہ ترک کر دے، نہیں، انسان دی زندگی اندر ہر چیز کا ایک اصول اور ضابطہ ہے۔ اسی لیے اللہ پاک نے عبادات بھی رب دا حق کے اور جڑے حقوق نے آج اسا رشتیاں دی پہچان ہی بھول گئے، سانو یہ نہیں پتا یہ میری خالہ لگتی ہے، ان دا حیا کی ہے، ان دا ادب کی ہے، ان دا مقام کی ہے، اے میرا باپ ہے، انہیں ساری عمر محنتاں مزدوریاں کر کر کے انہیں میرا پیٹ پالے، آج اپنے ابو دی قدر ہی بھول گیا ہے۔ حضرات رشتیاں دی پہچان، رشتیاں دا حق کیا ہے؟ جنہ بھائیاں نو اللہ ذوالجلال نے بھائیاں دے بازو کہے، آج اساں اپنے بازو اپنے نالو کٹ کٹ کے جدا کر کر کے سٹی جانے ہیں، لیکن سانو فکر ہی نہیں اپنے بہناں دی، اپنے بھائیاں دی، یہ جڑے حقیقی رشتے نے انہاں دی طرف میں حضرات وڈی توجہ دلانا چاہنا۔ قرآن آندا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم وآت ذی القربى حقہ والمسکین وابن السبیل ولا تبذر تبذیرا ان المبذرین کانوا اخوان الشیاطین وَكَانَ الشَّيْطَانُ لِرَبِّهِ كَفُورًا۔ اللہ رب رحمان دا قرآن آندا ہے، اللہ ذوالجلال فرماندے نے اپنے رشتہ داراں دے حق ادا کرو، انہاں رشتیاں دے حق ادا کرو، انہاں تے خرچ کرو، والمسکین وابن السبیل، جڑے مسافر نے مسکین نے انہاں تے خرچ کرو۔ اللہ ذوالجلال دا قرآن آندا ہے، اوے میاں فضول خرچیاں نہیں کرنیاں، انہاں لوگاں تے خرچ کرنا ہے نیکی بن جائے گی، انہاں لوگاں تے خرچ کرو گے ثواب بن جائے گا، انہاں لوگاں تے خرچ کیتا مال تواڈے لئی نیکیاں بن جان گیاں، اللہ ذوالجلال تواڈے نامہ اعمال اندر نیکیاں دے پہاڑ داخل کر دے گا۔ حضرات گل سنو ذرا دھیان نال، ایک مقام تے اللہ ذوالجلال فرما رہے نے، اللہ فرماندے نے اے میرے بندو، اللہ ذوالجلال دا قرآن آندا ہے کہ تسی اللہ پاک دی مخلوق تے رحم کرنا ہے، اللہ پاک تواڈے تے رحم کرے گا۔ حضرات گل سنو ذرا دھیان نال، انہاں رشتے ناتیاں دا جڑا انہاں رشتیاں تے ناتیاں دی فکر اللہ پاک نے انج دلائی ہے۔ اللہ دا قرآن آندا ہے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر۔ اللہ ذوالجلال فرماندے نے بے شک میرا رب جڑا ہے اے تانوں حکم دیندا ہے بالعدل والاحسان، عدل دے نال نیکی کرو، احسان کرو، وایتاء ذی القربى وینہی عن الفحشاء۔ حضرات رشتے ناتیاں دا خیال، انہاں رشتے ناتیاں دا ادب و احترام کرنا ہے۔ اللہ ذوالجلال دا قرآن آندا وآت ذی القربى حقہ۔ حضرات میں جڑی گل عرض کرنا چاہ رہے ہیں، اللہ دا قرآن ایک مقام تے آندا ہے لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ مومن آبادیو جنہ
जिन्हां ते तुसां एहसान करना है, जिन्हां नूं तुसां माल देना खर्च करना है, वो तुहाडा कमजोर भाई है, या तुहाडी बेवा बहन है, इन्हां ते तुसां खर्च करना है। अपने अमलां नूं ज़ाया नहीं करना। ये नहीं कहना तेरे कोल कख नहीं, तेनू दिता मैं, तेनू पालिया मैं, तेनू खिलाया भी मैं, अज ओदे ते एहसान जुतला रहे है, ओनू तकलीफ दे रहे है, ओनू गल गल ते ताने दे रहे है। कुरान आंदा ला तुबतिलू सदकातिकुम, अपने सदकियां नू तकलीफ दे के एहसान जुतला के ज़ाया न कर लिया। ते ये जदों ज़ाया होने ने ना, माल ओ जड़ा हथों कढ़ लिया, जदों दे दिता, खर्च ही कर दिता, फिर उन्होंने भूल जाओ। सियाने आंदे ना नेकी कर दरिया में फेंक, की आंदे नेकी कर दरिया में फेंक, यानी एक हाथ खर्च करे दूजे नूं खतर ना होए, ये है नेकी। ये ते नहीं ना कोई भरा कमजोर सी ओनू पैसे दे दिते, ईद ते चंगा सूट लै दिता, ओदे बच्चियां दी ईदी दे दिती, ते गल गल ते जगह जगह ते जाके फप्पे टुटी जांदे ने, ए मेरा कमजोर भरा इहदे कोल कख नहीं सी, मैं ही सारा कोई दिता है। कुरान आंदा ला तुबतिलू सदकातिकुम, अपने नेकियां नू सदकियां नू ज़ाया ना कर लिया जे। ते दुनिया है ना दुनिया ते ये ते चलो चली दा मुकाम है। मेरे अल्लाह जितने तेरे घर आए बैठे ने रब्बा सब ते राजी हो जा। अल्लाह साड़ियां सारियां दियां कमियां कुताइयां नू दरगुजर फरमा के मुआफियां दे कलम फेर दे। ते रब्बा इस मस्जिद दे जितने नमाजी तेरे कोल आ गए ने अल्लाह उन्हां दे दरजात बुलंद फरमा दे। जिन्ना लोगों ने इस मस्जिद नू बनाया है, आबाद कीता है, अल्लाह तू उन्हां दे घरां को आबाद फरमा। अल्लाह जो तेरे घर दी जीनत और रौनक बनदे ने, 5 वक्त आके नमाज पढ़दे ने, ऐ मेरे अल्लाह इन्हां लोगों दे घरां नू शादो आबाद फरमा। ते सिला रहमी पता किंदा ना है, आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने, मेरे पाक पैगंबर फरमांदे ने, अस्सदकातु अलल मिस्कीन सदका, अगर किसी माड़े ते सदका करोगे वो सिर्फ सदका होएगा, अगर किसी मिस्कीन ते सदका करोगे वो जी सदका है जी 50 रुपए अल्लाह दी राह खर्च करते। अगर किसी मिस्कीन नू खाना खिला दिता सदका है, किसी मुसाफिर नू खाना खिला दिता सदका है, किसी यतीम नू खाना खिला दिता ये भी सदका है। और हजरात ये होई खाना अगर तुसी अपने यतीम भतीजे नू खिला दो, ये होई खाना अगर अपनी बेवा हजरात अपनी बेवा भरजाई नू खवा दो, ये होई खाना अगर अपने भाई और बहन के बच्चों नू खिला दोगे। ते हजरात नबी पाक की फरमांदे ने, आका फरमांदे ने, अस्सदकातु अलल मिस्कीन सदका, अगर सदका मिस्कीन ते करोगे उनका अजर सदके दा मिलेगा। और नाल मेरे आका फरमांदे ने, ए होई सदका अगर किसी गरीब रिश्तेदार ते करोगे, अगर किसी गरीब रिश्तेदार नू करोगे ये कोई सदका गरीब ते कीता जाएगा। मेरे आका फरमांदे ने, सदकातुन वसीलतुन, ये दोना अजर दा बायस बन जाएगा। एक तुसी सदका कीता है, दूजा तुसी रिश्तेदार नाल सिला रहमी कीती, दुगना अजर मिलेगा रिश्तेदार ते खरीद करन दा। अब पहले होन भी किसी नू पूछ लो, ए जी मामू दा पुत्र की लगदा है, ये जी मेरा कजन है, की लगदा है, ये मेरा कजन है। मासी दे पुत्र दा पूछ लो, है की लगदा है, ये भी मेरा कजन है। फुफी दा बेटा है भी मेरा कजन ही, वो सारे कजन ही ने, पता नहीं लगा इनदे नाल मेरा रिश्ता क्या है, इनदे नाल मेरे ताल्लुकात क्या ने, ये नहीं पता लग्या। मामे दे मुंडे नू मलवेर आंदे ने, मासी दे बेटे नू मसेर आंदे ने, चाचे दे पुत्र नू पतरेर आंदे ने, फुफी दा बेटा होए फुफेर आंदे ने। इन्हां रिश्तियां दा फर्क भुल गए। अज साडा फर्क इत्थे तक रह गया। फौत की होई होवे ना मुल्तान,
اتنے بہ کے ہیلو جی السلام علیکم وعلیکم السلام اللہ دا حکم جی اللہ دا حکم ہے جی نہیں پہنچ سکتے کام دا بڑا پریشر ہے سارے تعلقات ہی خراب کر دیتے ہیں ساڈے رشتیاں دے اندر ایویں نہیں آندے خون سفید ہو گئے کسی دی پرواہ ہی نہیں اے پچھلے دنوں عید والے دن شام نو یا عید والے دن شام نو فوت کی ہوئی ساڈے اپنے عزیزاں دی ایتھے مسلم ٹاؤن سرگودے روڈ تے اس تو اگلے دن جنازہ 6 بجے ہن ایتھوں جڑے گئے نے اگلے گھر وہ کلونیاں چ لوگ بیٹھے نے شہرداری اکھے جی اساں شہر چ رہنے ہیں بڑی ترقی کر گئے ہیں فوت کی والے گھر گئے 4 بندیاں تو علاوہ بندے کوئی نہیں اے تعلق نے حضرات رشتیاں نو پہچان کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا قطع تعلقی کرنے والا کدے جنت سے داخل نہیں ہوئے گا تے ساڈا تعلق کنا کہ ہر کوئی بندہ ویکھے ساڈا تعلق آپس اندر کتنا کیا ہے اسی اپنے چاچے نال کیویں بنائی کیویں بگاڑی اپنے ماموں دا اسی کنا کا حیا کیتا اپنی خالہ دا اسی کنا کا ادب کیتا ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لایا کہنے لگا یا رسول اللہ بڑے گناہ نے دعا کرو رب معافی دے دے تے آپ نے فرمایا کیا امی زندہ ہی سبحان اللہ فرمایا کیا امی زندہ ہی فرمایا حضور امی دے زندہ نہیں فرمایا کیا امی دی بہن تیری خالہ زندہ ہے آج ساریاں ہی انٹیاں نے مامی چاچی بھپی ماسی وہ پتہ ہی نہیں لگتا خالہ کیڑی ہے چاچی کیڑی ہے مامی کیڑی فرمایا تیری امی دی بہن تیری خالہ زندہ ہے فرمایا جی حضور خالہ زندہ ہے آپ نے فرمایا جا پھر جا کے اپنی خالہ دے نال نیکی کر تیری ماں تو بعد وہی تیری ماں ہے تے ماں دی خدمت کرے گا تے رب تینوں معاف کر دے گا رشتیاں دی پہچان ہی کوئی نہیں رہی تے ایک ہستی دا ذکر کرنا چاہنا جن دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ان دے نال میرے کئی رشتے نے نام نامی اسم غرامی سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جنہوں نے شہیدان دا سردار کیا جاندہ ہے اسلام دا پہلا مارکا جنگ بدر 2 ہجری اندر واقع ہوئی اور جدو جنگ بدر اندر مسلمانہ نے ان کافران دے بڑے بڑے سرداران جہنم واصل کیتا اس کو بعد ان کافران نے ابو سفیان اور ہندا دے ٹولے ان سارے نے مل کے ایک پلاننگ اور پراپوگنڈا کیتا کہ اسا مسلمانہ کو بدلہ لوان گے اور انہوں نے میرے پاک پیغمبر دے سکے چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ تے رکھی فرمایا ان دے باپ جیسا چچا ہے انہوں قتل کرو محمد کو بڑی تکلیف ہوئے گی ان چاچے دا دکھ ویکھی ادھر چاچا مردا پہ اج بھتیجے نو فکر ہی نہیں تے اے بھی چاچا تینوں میں دکھانا آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اے جنگ بدر تو بعد سن 3 ہجری رمضان تو بعد شوال دے مہینے اندر انہوں مارکہ احد جنگ احد کیا جاندہ ہے جنگ احد دے اندر مسلمانہ نے بہت بڑا نقصان اٹھایا میرے پاک پیغمبر دے 70 حافظ قاری قرآن جنگ احد اندر شہید کیتے گئے ہائے اللہ میری توبہ اے انہاں لوگاں دیاں قربانیاں نے جنہاں دے رستے نو اسا اپنانا سی لیکن اسا چھڑ دیتا اللہ سانو صحابہ دے رستے نو اپنا دی توفیق نصیب فرمائے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیدا سکا چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر حمزہ جنگ بدر اندر لڑدے کفار دیاں صفاں کے نہیں جا رہے نے میرے پاک پیغمبر
پیغمبر دے چچا جدوں کافراں دیاں صفاں نوں ملیاں میٹ کری جاندے نے ادھروں جناب ہند ابو سفیان دی بیوی انہیں واشی نوں کیا واشی تو صرف ایک بندے نوں قتل کرنا ہے ان دا نام سردار امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حسن سردار امیر حمزہ نوں بس قتل کرنا ہی اور تیرا کوئی کم نہیں تے واشی بول کے آندہ ہے کہ جدوں میں امیر حمزہ نوں لڑتے ہیں ویکھیا سیدنا امیر حمزہ انج تلوار نوں فضان در لہرا کے انج کافراں دیاں صفاں کے لائی چاندے نے میں ایک پتھر دی اوٹ اندر لک کے بہ گیا میرے اندر ہمت اور حوصلہ ہی نہیں رہا کہ اس سردار امیر حمزہ اتنی تیز بجلی دی رفتار نال تلوار چلا رہے ہیں اوے واشیا ماں نے او پت جمے ہی نہیں جڑا امیر حمزہ دا مقابلہ کر جائے اے واشی بول کے آندہ ہے کہ میں جدوں جنگے احد اندر پتھر دی اوڑ اندر بیٹھا ماں اے واشی دے ہاتھ اندر ایک نیزہ پھالا جان دینا توڑ کے جدوں سٹیا اے واشی آندہ میں نیزے دا بڑا ماہرہ پھالا سٹن دا میں بڑا ہی ماہرہ میں پتھر دی اوڑ اندر بہ گیا انتظار کیتا سیدنا امیر حمزہ جدوں میں پچھلے قدم کفار نہ لڑتے بچھائے جدوں میں اندازہ لایا کہ میری ارین اندر آ گئے نے اے بھئی مانند ہے انج میں پھالا چوک کے امیر حمزہ دے پیٹ اندر مارے ہیں سیدنا امیر حمزہ دے پیٹ اندر لگا ناف تے لگ دے تے پھالا جسم چمار پار ہو جاندہ ہے سیدنا امیر حمزہ واشی اپنی زبانوں بول کے آ رہے ہیں آندہ ہے سیدنا امیر حمزہ نے انج ایک دو قدم کے چکے لیکن جسم دے اندر دا آر پار ہو گیا ہے ہمت نہ رہی امیر حمزہ اوتھے زمین تے گر گئے سیدنا امیر حمزہ اوتھے زمین تے گر گئے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کا چھکا چچا امیر حمزہ میدان احد اندر پہلے اے واشی بول کے اندے جدوں تک امیر حمزہ سردار امیر حمزہ دیاں انج نبض چلتی رہی ہے ساواں آندیاں رہیاں نے اتنی دیر تک نہ میری تے نہ ہی کسے یہودی کافر دی اتنی جرت پئی ہے کہ اساں زخمی حالت اندر جا گئی امیر حمزہ دا مقابلہ کر لئیے زخمی حالت اندر بھی ان دے قریب کوئی نہیں گیا جب بیکھیا نا سیدنا امیر حمزہ تیرو پرواز کر گئی ہے سانسامان کی دوڑ ٹوٹ گئی ہے حضرات اس وقت میں جا کے نیزہ کڑے ہے نیزہ کڑ کے واپس چلا گیا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہ دے انتا گرد سالم بیمان کٹھے ہو گئے تے کچھ چنیاں کواریاں تلوار آنے دے لے کے میرے پاک پیغمبر دے چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر حمزہ دی لاش کا مسئلہ کرنا شروع کر دیتا ہے اے روایات اندر ہے ابو سفیان دی بیوی ہندہ ایک ایک انگ کٹیا گیا ہے امیر حمزہ دا ایک ایک انگ کٹ کے انجہار بنا کے گلے اندر پائے ہائے اللہ میری توبہ خدا دی قسم مومنہ باتی ہو ساٹھے اندر ایمان اتنے اسی پیغمبر دی سنت دی پرواہ نہیں کرتے دور کتے جانے ایک لوتی نماز دی پرواہ نہیں کرتے جنہاں نے اس نماز میں بچان لے کردنا دے دیتیاں سار کٹوا دیتے حضرات جسم جھنی کروا لے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا میرے پاک پیغمبر اپنے چچا دی لاش دی آئے نے آقا دی آنکھاں چزاروں کے تار آنسو جاری ہو گئے میرے پاک پیغمبر فرما دینے ظالموں
وہ ظالموں میرے چچا امیر حمزہ دا کی قصور، میرے چچا امیر حمزہ دا کی قصور ہے، وہ ظالمہ قتل کرن تے بس نہیں جے کیتی، میرے چچا دا انگ انگ کٹ دیتا جے، لاش دا مسئلہ کر دیتا جے، لاش دا مسئلہ بنا دیتا جے۔ میرے پاک پیغمبر دے کول فتح مکہ ہے، رب نے مکے دی فتح بھی جدوں دیتی ہے تے اس وقت وحشی نبی پاک کو لایا کہ اندر حضور منو معاف کر دیو، حضور منو معاف کر دیو۔ میرے آقا فرماندے نے تیرا قصور کیے، کون ہے تم کتھوں آئے؟ آندہ حضور قصور تے بہت بڑا ہے لیکن معاف کر دیو، منو اسلام دی سمجھ آ گئی ہے، کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا۔ میرے پاک پیغمبر آندے نے او وحشیہ او ظالمہ بد وقتا، میں علی دنیا تے نہیں آیا، میرا ابو عبداللہ دنیا تو رخصت ہو گئے، میں علی دنیا تے نہیں آیا، میرا ابو عبداللہ دنیا تے نہیں رہا، میرا جدوں بھی ابو عبداللہ نو ویکھن نو دل کردا، میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ ویکھ لیتا رضی اللہ تعالیٰ عنہ، میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ ویکھ لیندا۔ آج معاشرے دے نوجواناں نو پتہ نہیں کی ہو گئے ہے، چاچے نال پیار ہی کوئی نہیں، چاچے دی قدر ہی کوئی نہیں، جوان لڑکے اپنے چاچے نو فیر ماری جاندے نے۔ اے معاشرہ میرے مصطفیٰ نے رشتیاں دی پہچان دسی ہے، فرمایا او وحشیہ بدبختا، جدوں میرا دل کردا ابو عبداللہ نو ویکھن نو، میں اپنے چچے امیر حمزہ نو ویکھ لیا کردا۔ میرے آقا فرماندے نے میرا چچا میرے باپ دی مانند سی، ایک رشتہ دوسرا رشتہ، سردار امیر حمزہ میرا سکا چاچا لگدا سی، تیسرا رشتہ کیے میرے آقا فرماندے نے جس تائی دا دودھ میں محمد نے پیتا ہے اس تائی دا دودھ میرے چچا امیر حمزہ نے بھی پیتا ہے، میرا دودھ شریک بھائی بھی ہے، رسائی بھائی بھی لگدا سی۔ میرے آقا فرماندے نے ایک اور رشتہ میرے چچا نال، میرا بچپن دے اندر میرا لنگوٹیا میرے نال کھیڈن والا سردار امیر حمزہ میرا دوست بھی لگدا سی۔ ایک اور رشتہ بہت بڑا میرے آقا فرماندے نے ظالمہ میرا چچا امیر حمزہ تے میرا صحابی بھی لگدا سی، انہوں اتنی بے دردی نال شہید کیتا ہی، اے وحشی بول کے اندر حضور معاف کرتے ہو، میں تھوڑے چچا نو صرف نیسا مارے اپنا نیزہ کٹے تے میں چلا گیا ہوں، میں نہیں پتا لاش دا مسئلہ کنے کیتا ہے۔ حضرات کل سنو ذرا دھیان نال، میرے پاک پیغمبر نے رشتیاں دی پہچان دسی ہے۔ آج دنیا تے تین حضرات شادیاں چوڑیاں کر کے سینے چوڑ کر کے بڑی کاٹن لا کے خوشبو لگا کے حضرات رشتہ دار دے بوئے کو ماڑے کو انج ننگ دے جنہیں انہوں نے کدے غریبی دیکھی کوئی نہیں۔ حضرات میری گل سنو ذرا، میں جڑی گل عرض کرنا چاہنا کہ ایمان بغانی دنیا تیرے، ایمان بغانی دنیا تیرے، ہر قدم سنبھل کے جا سجنا، تیرا تو جا سامت نہ آوے، تیرا تو جا سامت نہ آوے، نہ رب دی یاد بلا سجنا، تو غافل موت بلا بیٹھا ہے، دل دنیا نال تلا بیٹھا ہے، اس دنیا
दुनिया न तेरे कम आना किती दुनिया कदों वफा बंदिया धरना की मान बेगानी दुनिया ते हजरात रिश्ते नाते इन्हां दे नाल तल्लक नूं मजबूत करना बहना दा सहारा बनना भाइयां दे बासु बन जाना बुढ़े अब्बू दी जनाब लाठी बन जाना अपने अब्बू दा सहारा बन जाना अम्मी दे नाल अदब एहतराम करना ऐ हकीकी रिश्ते ने इन्हां अंदर ही बका है इन्हां अंदर ही हजरात फलाह है कामयाबी है अगर हकीकी रिश्तियां नूं छड़ के दुनिया दियां जारियां निभाओगे हजरात औखे वेले मैं अपनी गुनाहगार अखां नाल वेखिया है अगर कोई मुसीबत आ जाए परेशानी आ जाए औखे वेले चंगे चंगे सज्जन भी काम नहीं आउंदे हजरात मैं जेड़ी गल अर्ज करना चाहना मेरे पाक पैगंबर दी सहाबिया सैयदना मैमूना रजी अल्लाह तआला अन्हा ये फरमांदियां ने मेरे कोल एक लौंडी सी मैं उन्होंने आजाद कर दिता अल्लाह पाक दी राह लई आजाद कर दिता मुर्शिद पाक नूं पता चलिया आका फरमांदे ने ऐ मैमूना अपनी लौंडी नूं आजाद कर दिता ही नेकी है सदका कर दिता ही अल्लाह पाक दी रज़ा लई आजाद कर दिता ही ते मेरे आका फरमांदे ने एहो ही लौंडी अगर तू अपने मामू दी खिदमत विच दे देंदी ते एदा तेनू दोहरा अजर मिलदा एक तेनू अपने कोलों आजाद करन दा दूसरा अपने मामू नाल सिला रहमी करन दा रिश्तियां दी पहचान ही भुल गए लेकिन कुरान आंदा है वा आतिज़ल कुर्बा हक़्क़हू इन्हां रिश्तियां दा हक दियो अगर नहीं दोगे ते कल नूं भी देना ही पैना नहीं दोगे कल नूं भी देना ही पैना तेरिया नमाज़ां नूं किसे चुल्हे च पाना है जे तेरा मापिओ ही दुनिया तो नाराज चला गया वो तेरिया नमाज़ां नूं किसे ने क्या करना है जे तेरा सका भरा ही गुरबत विच सारी उम्र निकाह गया यारा बेलियां ली तेरिया बड़िया बड़िया महफिलां गरीब भाई वास्ते तेरे को चंगा देन नूं जोड़ा नहीं कि ये चंगा पालेगा तो मेरे बराबर हो जाएगा ना ना ओ वीरो प्यारे भाइयों अपने रिश्ते नाते इन्हां दी इस्लाह करो हजरात दुनिया गफलत दी नींद है इनसे तो बेदार हो ते अपनी आखिरत की तरफ फिक्र करो कि ईमान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा सजना तू गाफिल मौत बुला बैठे दिल दुनिया नाल तुला बैठे इस दुनिया न तेरे कम आना किती दुनिया कदों वफा बंदिया की मान बेगानी दुनिया दा तने जोड़ अमीर गरीबां दे मिलदे कफन नाल नसीबां दे इत्थे दुनिया ते अज कोई तगड़ा है इत्थे दुनिया ते अज कोई पैसे वाला है दुनिया ते कोई गरीब है कोई गुरबत की जिंदगी गुजार के चला गया कोई अमीरी की जिंदगी गुजार के चला गया खुदा दी कसम कई नहरां विच रुड़ के कर गए बड़े बड़े गरीब बड़े बड़े शहजादियां की जिंदगी गुजारने वाले जदों तूफानां ते नहरां ते समुद्रां ते दरियावां अंदर चले गए इन्हां दीयां लाशां भी नहीं लभदियां इन्हां नूं कफन भी नसीब नहीं हुंदा लाहत भी नसीब नहीं हुंदी हजरात इसे बात की तरफ शायद तर्जमानी कर रहे हैं बने जोड़ अमीर गरीबां दे मिलदे कफन भी नाल नसीबां दे इन्हां कपड़ियां विच तेरा सामना ए कपड़ियां विच तेरा सामना ते मुख दी गल वे ए कपड़े भी लैन ला बंदिया की मान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा सजना
ستا گئے ہیں او نہ کچھ بھی نال نچا گئے ہیں جڑے دنیا دے خان ستا گئے ہیں او دے نال بھی کچھ نہیں چاہ گئے ہیں کارمان نہ اپنی دولت دے اینو چھٹ نہ تے پہ نہیں رہا بندیا کی ایمان بغانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا حضرات میں جڑی گل عرض کر رہے ہیں وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ مسکیناں نو کھانا کھلاؤ مسافراں نو کھانا کھلاؤ رشتہ داراں دے حق ادا کرو یتیماں مسکیناں دا خیال رکھو میرے پاک پیغمبر دا داماد حضرات سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا لاڈلا داماد اہل بیت دا فرد حضرات ایک وقت آیا ٹائم مختصر حضرات مختصر کر کے اپنی گل کو ختم کریے میرے پاک پیغمبر دے دونوں نواسے حسنین کریمین نو ایک دفعہ بخار چڑھ گیا میرے پاک پیغمبر دے کل گئے سیدہ فاطمہ دیے بابا جی تواڈے نواسے میرے لگتے جگرانوں بخار چڑھ گیا ہے مینوں کوئی دوا دارو دسو دعا کرو رب شفا دے دے میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ نو مصطفیٰ فرماندے نے اے فاطمہ 3 دن تے روزے رکھو 3 دن روزے رکھو تے اللہ پاک تیرے بیٹے نو شفا دے دے گا ساڑھے پتر اتھے بیمار ہوندے نے صحیح نہیں ہو رہے کاری صاحب دام نال ٹھیک نہیں دوائی نال ٹھیک نہیں او پھر کوئی مشورہ دے دیں دیئے آندھی او فلان لسوڑی شاہ کو چلے جاؤ لاہور چلے جاؤ ملتان چلے جاؤ پاک پتن چلے جاؤ لیکن رب دی رضا لئی او عمل نہیں کرنا جڑا عمل اللہ دے حبیب نے دسیا ہے میرے آقا فرماندے ہیں بیٹی فاطمہ 3 دن دے نفلی روزے رکھو اللہ تیرے بیٹے نو شفا دے گا حضرات پہلا روزہ رکھے ہیں جناب علی المرتضی مزدوری کر کے آئے ہیں شام نو کھانا پکے آئے ایک ایک روٹی سارے دی جدو بن گئی افطاری دا وقت قریب ہے ادھروں دروازہ کھٹ کے آئے پوچھے گیا کون ہے تے درو قرآن بولے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا دروازہ کھڑ کے آندہ میں مسکین وہ اہل بیت کرانے والے ہو اے کر اہل بیت والے آندہ منو امید یقین تمہیں خالی نہیں جانا گا حضرت علی مرتضی نے اپنا کھانا چکیا مسکین دل دیتا دوسرا دن آ گیا پھر ساری دیاری روزے دی حالت اندر مندور کی تھی شام کھانا پکے دروازہ کر کے فرمایا میں یتیمہ کھانے دی صورت کئی دنوں میں کمار روٹی دا کھانا کے نہیں گیا حضرت علی مرتضی اپنے بیٹے اندر لے جاؤ حسنین کریمین اے کھانا لے جاؤ مسکین دے یتیم دے تیسرا دن حضرات بات بڑی لمبی چوڑی ہے میں مختصر ایک نقطہ سمجھا کے غلط کرنا چاہنا میرے پاک پیغمبر دا داماد علی المرتضی تیسرا دن ہے حضرات اہمی افطاری دا وقت قریب دروازہ کٹ گیا فرمایا میں مسافر میں کہتی ہوں کہ تو رہاؤ کے آیا کتنا عرصہ کفار دی قید اندر رہا بھوک پیاس نال میرے جسم دی قوت ختم ہو گئی اہل بیت والے ہو اگر کچھ کام نو ایوے تے اس قیدی نو بھی دے دو حضرت علی المرتضی کھانا چکے تے قیدی نو دے دیتا حضرات روایات اندر آندا ہے اے اہل بیت دا
جذبہ اہل بیت دا جذبہ اظہار ویکھ کے اہل بیت والے نہیں بلکہ سیدنا علی المرتضیٰ دی نکرانی میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دے گھر دی لمبی بھی اپنا کھانا چک کے عزت قیدی نو دے ہوندی ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا کل مک گئی ہے حضرات یہ رشتہ داری تو ہٹ کے عام کسے ہمسائے نال عام کسے مسافر نال عام کسے قیدی نال عام کسے مسکین نال اگر تسی سلر اگر تسی نیکی کرو گے تے اللہ دا قرآن اندر وَنُطْعِمُكُمْ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شَكُورًا اساں انہاں نوں کھانا اللہ پاک دی رضا لئی دینے انہاں نوں کھانا رب دی رضا لئی دینے جنہاں نے عام لوگوں نوں کھانا دیتا رب نے قرآن میں ذکر کر دیتا ہے اگر تسی یہ ہوئی کھانا اپنے غریب بہن بھائی نوں کھلاؤ گے ان دا اجر کتنا زیادہ ہوئے گا ان دا مقام کتنا زیادہ ہوئے گا حضرات آخری کل موقعی ہے میرے مولا علی پاک دا نام آگیا ہے میرے کلوں ریا نہیں جانا نام لے کے علی مولا تے دل میرا ڈر جاندہ نام لے کے علی مولا تے دل میرا ڈر جاندہ انہوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا پیر آکھاں انہوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا پیر آکھاں جیڑا کافرنوں تڑپاندہ تے دل میرا ڈر جاندہ نہ لے کے علی مولا تے دل میرا ڈر جاندہ چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں وے چل جا پوچھ اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں مرحب کافر مر جاندہ تے دل میرا ڈر جاندہ نہ علی نے پنگا کٹیاں نہ پائیاں نے ونگا جھوٹی تومت علی تے لاون تے پہڑی قوم ملنگا جنہوں ہے درنال پیار حسی سورب دی بیڑا پار حسی میرا تے میری جماعتہ عقیدہ وے جنہوں ہے درنال پیار حسی سورب دی بیڑا پار حسی جو محمد عقیدہ بناندہ تے دل میرا ڈر جاندہ وَآتِ ذَل قُرْبَى حَقَّهُ رشتیاں دی پہچان کرو اور رشتیاں دے نال حضرات تعلقات نو مضبوط کر کے جب تک زندگی ہے ان رشتیاں ناتیاں نو نبھاؤ تاکہ ساڈا رب ساڈے تے راضی ہوئے اور کل قیامت والے دن رشتے دے معاملے اندر اسی ضرور ہوئے وآخر دعوانا الحمدللہ رب العالمین